چاہت کا عنوان پیر عثمان حنفی، رہبر ہے ذیشان پیر عثمان حنفی، چاہت کا عنوان پیر عثمان حنفی۔ بسم اللہ الرحمن الرحیم، ڈیری جتم القتن کو دا وقت پکم فیس بک چکم پیج مانے تاسو زمنگ دا انٹرویو دا خبر ہے ترے اور نو دا دا پیر عثمان حنفی سے دا دا سلسلے نقش بندیا حوالے سر دوی تڑون دے دے کے ددی بل مرگرے جناب مفتی کامران جیلانی صاحب دے او شاہ سوار صاحب ہم ددی سلسلے ددی قافلے او مرگر دے نند او پروگرام سلسلہ کے حضرت دی دے خانقاہ تزر عالم قدر منو چ ذکر دا خانقاہ راشی نو بیا سڑے سے لگلاڑ سی وہی دا خانقاہ بسی دا بڑا کم زینے قدر منو دادا سی زینے سے دنیا دا چکم دا تاسو دا لہو لہب گورے دا سچ روان دی سڑی داڑا دی کم ڈر جا تنگ شی پدا حالاتو کے دا خانقاہ بالکل دا سے لگا دا گاڑی جی ٹول رس پدے پدے کندو کپرو پدے بارانو پدے خٹو کیوں گرزی بے سڑی سروس اسٹیشن دبوزی چلے گئے صفا کی دا خانقاہ ہم بالکل ادا سی انسان داڑو دا دنیا دے بدرنگو دومرا خراب کڑی وی تور کڑی وی چکر دے خانقاہ کی کینی ذکر اسکار کی کینی دا لا یاد او دا ذکر کی گنو دا یو پاکی راضی یو تسکیہ نفس جوڑی گی دڑ صفائی راضی بس ہم دا خانقاہ دا دے سر تڑلے دا لکان دیر کم عمر دی پیر عثمان حنفی سے یا مفتی کامران جیلانی سے او بیا دوی سرا تاسو کتے شے مام پسنگ ناس دیر نموڑے شاہ سوار سے چا ہم دا دے سلسلے یو حصہ دا او ماشاءاللہ یو فیض دے چا دے زینہ جاری دے نو دا پیج تاسو شیر ہے کہ مخ کی کہ اسے خدا سو ڈیر لائک نہ ور کرے ڈیر چیزوں نہ شیئر کرے خدا قسم چیزوں نے سیدھا شیئر کو اللہ پزان مانے لازم اور فرض ہو گڑے وجہ سدا زکا چے زبن غیر چاپیر ار سڈیر بے خوند شوی دی او ڈیر یو تنزل لے پاری اسی کے کد انسان پا عقیدوں کے گورے پا فلسفوں کے گورے پا دود دستور کے ہر یو سیز بالکل دے زوال اختروان نو بیا پدا سے قسم حالاتو کے دا سے خانقاہ دا اللہ دا ذکر دا سے محفلونا دا سے زینہ دا تا سونا پروموٹ کے سمر دیلا تا سوا دا ورکے نو ناڈی رکھا خبر دا پیر عثمان حنفی صاحب ستا سم زمانہ نکو ملا دیو کی چے خلق دا ویڈیو گری او داڈی رمخ کے لڑشے اولا دیو کی چے تا سو دا پارا دا سے ہو سسٹم ہم جوٹ سیزہ کجی دی پلے کم زیکی ناستے ڈیر مختصر اور ڈیر کنجسٹڈ زیکی ناستے پکار چی دی دا زی ڈیر وسیع و پڑے رہ پیمان کے دوی دا خپل کار ڈیر پکلو مٹ مانی کی ناگی دا پارا دی دا مالی مرستے ہم ضرورت خود ہی چتا پیل مپیل نہ دیکھے بار اللہ ماں دالے گا محسوس کرا زکا میں دا خبر تھا استم کے خدا نو اللہ تعالیٰ نے استاس پر جن کے برکت ہوا چی اور استا اس تو پارا دعا گئے یو جہان مانی گتو د قدرت در لا خائص در کڑے گرانا اے عثمان حنفی سے دزڑ سرا قدر دانا گتو د قدرت در لا خائص در کڑے گرانا اے عثمان حنفی سے دزڑ سرا قدر دانا اے عثمان حنفی سے دزڑ سرا قدر دانا کلا دا تصوف یہ او زینت دا شازلی کلا دا تصوف یہ او زینت دا شازلی بلند او برتری دی دا کاروان کی لہر چانا بلند او برتری دا کاروان کی لہر چانا اے عثمان حنفی سے دزڑ سارا قدر دانا اے عثمان حنفی سے دزڑ سارا قدر دانا۔